دوستو عزیز ساتھیو، سب تعریفاں اللہ سونے دی ذات پاک واسطے نے جو ساڈا خالق بھی ہے، ساڈا مالک بھی ہے، ساڈا رازق بھی ہے۔ ان گنت لا تعداد درود و سلام نبی رحمت، رسول محتشم، فخر آدم و بنی آدم، تاجدار انبیاء، تاجدار قوم و مقام، احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ آپ دی بارگاہ نور درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام، قابل صد لائق احترام، معزز محترم مکرم سامعین، رمضان المبارک دا برکتاں والا شانہ والا مہینہ گزر گیا ہے۔ شوال المکرم دائے ماہ مقدس ہے۔ رمضان المبارک دے اندر بڑیاں رونقاں سن، مساجد دے اندر بھی رونقاں سن، اور قرآن مجید دی تلاوت بھی بکثرت، نمازاں نفل ذکر و اذکار گھراں دے اندر بھی مساجد دے اندر بھی اللہ کریم نو یاد کیتا جا رہا سی۔ سبحان اللہ۔ افسوس نال کہنا پیندا ہے جو ہی رمضان گزردا ہے نمازی کٹ جاندے نے، لوگ قرآن مجید دی تلاوت وال بھی اینی توجہ نہیں دیندے، اللہ دے ذکر وال بھی اینی توجہ نہیں دیندے، درود پاک پڑھن وال بھی اینی توجہ نہیں ہوندی، توبہ استغفار وال بھی پھر اینی توجہ نہیں رہ جاندی۔ گھراں دے اندر بھی اے صورتحال بن جاندی ہے، مساجد دے اندر بھی اے صورتحال بن جاندی ہے۔ لیکن میں یہ دسنا چاہنا کہ جس رب دی عبادت رمضان چ کیتی جاندی ہے، سبحان اللہ، اس رب دی عبادت رمضان تو بعد بھی کرنی چاہیے۔ جویں نمازاں اسی رمضان المبارک چ پڑھتے رہے ہیں، انج ہی سانو رمضان المبارک تو بعد بھی پڑھنیاں چاہیے۔ جس طرح قرآن پاک رمضان المبارک چ پڑھتے رہے ہیں، انج سانو رمضان المبارک تو بعد بھی پڑھنا چاہیے۔ یہ دا مطلب یہ نہیں کہ صرف رب نو یاد رمضان چی کرنا ہے، اس مالک نو تے کدے بھی نہیں بھولنا چاہیے۔ سبحان اللہ۔ سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے، جو دم غافل سو دم کافر، سانو مرشد اے فرمایا ہو، سنیا سخن گئیاں کھل اکھی، اساں چت مولا وال لایا ہو۔ سبحان اللہ۔ آپ تے فرماندے نے اس رب والوں بندے نو ایک لمحہ بھی غافل نہیں ہونا چاہیے، ہر ویلے اپنے رب نو یاد کرنا چاہیے۔ اور رمضان المبارک دے اندر بھی اللہ کریم اپنے بندیاں نال محبت کردا ہے، اپنے بندیاں نال پیار کردا ہے۔ رمضان گزر جائے تو پھر بھی رب اپنے بندیاں نال پیار کردا ہے۔ یہ نہیں ہونا چاہیے کہ بس 11 مہینیاں چوں روزیاں دا مہینہ بس نماز دا اہتمام کر لیا، باقی ذکر و اذکار اور عاد و وظائف کر لے تے اس تو بعد کوئی نہیں۔ انج نہیں ہونا چاہیے۔ جنہ دا اے مزاج ہے وہ اپنا مزاج بدلن، وہ اپنی اس عادت نو بدلن۔ ادوں بھی اسے رب دی عبادت کری دیے تے ہن بھی اسی اسے رب دی عبادت ہی کرنی ہے، اور اسے رب نو ہی اساں پوجنا ہے، چونکہ عبادت دے لائق ہے ہی وہ سونا رب ہے۔ سبحان اللہ۔ دوستو، ساری تخلیق دا مقصد ہے، اللہ پاک نے سانو بے مقصد پیدا نہیں کیتا۔ رب کریم نے کائنات دے اندر کوئی چیز بھی بے مقصد پیدا نہیں کیتی، با مقصد پیدا کیتی ہے۔ اللہ دی شان نہیں کہ اللہ پاک کوئی بے مقصد چیز پیدا کرے، انہیں جنیاں بھی چیزاں پیدا کیتیاں نے ساریاں با مقصد نے۔
میری تواڈی تخلیق دا مقصد کی ہے؟ اللہ پاک نے قرآن مجید دے اندر سانو او مقصد دسیا کہ ساڈا دنیا تے آن دا مقصد کی ہے، اسی دنیا تے کیوں آئے ہیں، کس واسطے رب کریم نے سانو دنیا تے بھیجیا ہے۔ سبحان اللہ۔ تو اللہ کریم نے سانو قرآن مجید چ دسیا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا کہ میں تانوں نہیں پیدا کیتا جناں نو تے انساناں نو۔ اللہ کریم نے سانو انساناں نو تے جناں نو فرمایا میں تانوں نہیں پیدا کیتا مگر اپنی عبادت دے واسطے۔ سبحان اللہ۔ اللہ کریم نے سانو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ بے شک سبحان۔ دیکھو ساڈے مقصد دی بنائی ہوئی چیز ساڈا مقصد پورا نہ کرے تے ساڈے کاغذاں چوں بیکار ہے۔ دیکھو گڑی ہے نا، گڑی اگر وہ ٹائم نہیں دیندی تے کارآمد ہے کہ بیکار ہے؟ کیوں جی بولو تے صحیح، بیکار ہے نا۔ دیکھو ہے ساڈے سامنے امائے کے، اگر یہ چلے گا نہیں تو پھر بیکار ہے۔ تو بیکار چیز دی ساڈی طبیعت جڑی ہے نا انج دی ہے کہ بیکار چیز دی حفاظت نہیں کیتی جاندی۔ بیکار یا کباڑیے کول جائے گی یا روڑی تے جائے گی۔ بیکار چیز جدوں ہو جاندی ہے نا پھر وہ دی قدر نہیں رہندی، پھر وہ دا مل نہیں رہندا۔ مل اونی دیر تک ہی رہندا جنی دیر تک وہ کار آمد ہوندی ہے، جنی دیر تک با مقصد ہوندی ہے، جنی دیر تک وہ نفع دیندی ہے اونی دیر تک وہ دی حفاظت بھی کیتی جاندی ہے، وہ دا خیال بھی رکھیا جاندا ہے۔ دوستو ساتھیو، اللہ کریم نے سانو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ اگر اسی عبادت کران گے تے ساڈا رب سانو ایویں نہیں چھڈے گا، ساڈا رب سانو ایویں نہیں رہن دے گا، ساڈا رب ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرمائے گا، اور ساڈا رب خدا دی قسمیں پھر سانو جہنم چ کدی نہیں کلائے گا۔ پھر رب کریم نے او جڑی جنت تیار کیتی ہے او خدا دی قسمیں ساڈے واسطے تیار کی۔ تو اللہ کریم نے انسان نو با مقصد بنایا، بے مقصد نہیں بنایا۔ تے انسان دی تخلیق دا مقصد عبادت ہے کہ بندہ اپنے رب نو یاد کر کے اپنی زندگی گزار جائے، اپنے رب دی یاد وچ رہ کے زندگی گزار جائے، تے پھر او زندگی سونی زندگی ہوندی ہے تے ستھری زندگی ہوندی ہے۔ دوستو چیز بگڑ جاوے نا تے انہوں ٹھیک کاریگری کردا ہے۔ سمجھ آئی میری بات دی؟ بگڑی چیز نو کون ٹھیک کرے گا؟ کاریگر ٹھیک کرے گا۔ اناڑی بندہ بگڑی چیز نو ٹھیک نہیں کر سکدا۔ یاد رکھو جویں چیزاں بگڑ جاندیاں نے اسی طرح بندے بھی بگڑ جاندے نے، بندیاں چ بھی بگاڑ آ جاندا ہے۔ جدو بندہ گناہ کردا ہے نا، حدیث پاک چ لکھیا ہے کہ او دے دل دے اتے سیاہی دا ایک نقطہ لگ جاندا ہے۔ جدو بندہ گناہ کردا ہے دل دے اتے سیاہی دا نقطہ لگ جاندا ہے۔ جدو دو گناہ کردا ہے بھئی ایتھے سبحان اللہ نہیں بندی، ایتھے اللہ پاک ساڈے دلاں نو منور رکھے۔ اے دعا کرو رب سانو ایسا بنا دے کہ اسی مالک نو پسند آ جائیے۔ دیکھو جدوں ایک گناہ ہوندا ہے نا تے دل تے ایک نقطہ لگ جاندا ہے سیاہی دا، جدوں دو کردا ہے، تین کردا ہے، چار کردا ہے تے کردا ہی جاندا ہے، پھر دل جڑا ہے نا وہ سیاہ ہو جاندا ہے۔ پھر ایتھوں تک ہو جاندا ہے کہ بندے نو تمیز نہیں رہندی نیکی کی ہے بدی کی ہے، میں کیڑے رستے تے چلن دیاں، مینوں چلنا کیڑے رستے تے چاہیدا ہے، میں کرن کی دیاں، میں کیڑے کم شروع کر لینے۔ اے کیفیت بندے دی ادوں ہو جاندی ہے جدو گناہاں دی لت چڑھ جاندی ہے، جدو گناہاں دی کثرت ہو جاندی ہے۔ تے جے اے کیفیت ہو جاوے نا پھر بندے نو اپنے آپ تے افسوس کرنا چاہیے، پھر انہوں چاہیے کوئی مرد کامل لبے، پھر انہوں چاہیے کہ کوئی ایسا مرد لبے کہ جدے کول بوے تے او دے دلان دا زنگ اترے، جدے کول بوے تے او دے دل دی صفائی ہوئے، چونکہ باج فقیراں کسے نہ ماریا اے ظالم چور اندر دا ہو،
یہ ٹھیک ہوندا کسے ولی کامل دی نگاہ دے نال. تے پیر باہو رحمت اللہ تعالی علیہ نے بھی سانو یہی خبر دیتی ہے کہ کوئی ایسا مرد لبو, کوئی ایسا درویش کامل لبو جدے نال لگو تے گناہ تو نفرت ہی ہو جاوے, گناہ تو نفرت ہی ہو جاوے. تے جیڑے گناہ کرن دے نال اس دل دے اتے زنگ چڑھ گیا ہے او زنگ بھی اتر جاوے. پر میں تو انہوں پہلا دسیا چیز بگڑی ہوئے تے ٹھیک کاریگری کرے گا. کاریگر تو بغیر چیز ٹھیک کر سکتا کوئی نہیں. بندہ بگڑ جائے تے کون ٹھیک کرے گا؟ اللہ دا بندہ. کوئی اللہ دا ولی انہوں ٹھیک کرے گا. جدو اللہ دے ولی دے نال لگ جاوے گا, جڑ جاوے گا, پھر خدا دی قسمیں اے دیاں جڑیاں زندگی دیاں لینا نے نا, زندگی دے رستے نے, وہ سدھے ہو جان گے. پھر نمازی بھی بن جائے گا, پکا بن جائے گا. کئی تے مہینے واسطے نمازی بن دے نے نا, 10 دن واسطے 15 دن واسطے نمازی بن گئے. نہ بھائی نہ, اور جنی دیر تک کا ساتھ چل دے نے انی دیر تک مالک دی چوکھٹ تے اوندے رہو, سر جھکاندے رہو, او دی بارگاہ چ سجدے کردے رہو. پھر کی ہوندا جدوں مرد کامل ملدا ہے نا تے پھر انہوں ہمیشہ نماز پڑھنی نصیب ہو جاندی. سبحان اللہ. پھر ایدہ دل نہیں کردا کہ میں گناہ کراں. تے جے گناہ کر بھی لوے نا انج ہوندا جی میں تے پہاڑ ڈگ پیا, پہاڑ گناہ کر کے اتنا پریشان ہو جاندا ہے. ایک کیفیت اور یہ صورتحال کدوں بندی ہے جدو کسے کامل دی نگاہ پئی ہوئے تے کامل نظر کرے تے دل جڑا وے پھر صاف ہو جاندا ہے. تے عارفاں دے سلطان دی گل جے تہاڈا ذوق ہوئے تے میں سنا دیاں. سبحان اللہ. میں جنیاں گلاں کیتیاں نے نا انہوں نے خدا دی قسمیں اپنے شیراں دے اندر بند کر دیتیاں نے. تو انہوں میں کہنا ہونا نا وڈے لوکاں دیاں گلاں بھی وڈیاں ہی ہوندیاں نے, تے اللہ والیاں دیاں گلاں جیڑیاں نے لفظ تھوڑے ہوندے نے پر وچ بڑا کچھ ہوندا ہے. سبحان اللہ. انہاں دیاں گلاں تھوڑیاں جیاں ہوندیاں نے پر وچ سمندر ہوندا ہے. تے عارفاں دے سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے مرشد ایسا ہووے جیڑا دو بیواں گن چھٹے سب ہونا گتے کر دے داتی وچ ذرا میل نہ رکھے صرف روزیاں چ نمازی بننا تے پھر پاویں جویں مرضی رہ تے جے ساری زندگی واسطے نمازی بننا ہے نا تے پھر کسے کامل کول بہ جا
پھر کسے درویش کو بہ جا وہ تینوں انج دا فیض دے گا، خدا دی قسمیں انج دا فیض دے گا، پھر نماز چھڈن تے دل ہی نہیں کرے گا، پھر اگر مسجد چ نہیں آئے گا تے انہوں سکون ہی نہیں ملے گا، نیکی کر کے انہوں سکون ملے گا تے برائی کرے گا نا تے انہوں انج لگے گا میرے اتے پتہ نہیں کی ڈگ پہ ہے، او دا دل بے چین ہو جاوے گا، تے نالے انج بھی سائیں ہون نا سائیں ہون تے بندے نو پھر ڈیل نہیں ہوندی، بندہ پھر ڈردہ نہیں جے سائیں ہون۔ مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ نے ایک گل لکھی ہے کہ پیڑیا مگر چڑھ گیا بکری دے، پیڑیا بکری دے مگر چڑھ گیا، بکری نے دوڑ لا دیتی تے پیڑیا جڑا وے مگر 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 او پج دیاں نا اگے آ گئی دل دل، سمجھ آ رہی گل دی؟ اگے آ گئی دل دل، او بکری نے جڑا نا دل دل چ چھال مار دیتی، بکری چھال مار دیتی، پیڑیے نے بھی اپنے شکار دے نشے وچ چھلانگ لا دیتی دل دل دے وچ، او جدو دوویں دل دل دے وچ ڈگ پئے نا تے بکری ہس پئی، بکری ہس پئی، پیڑیا کہندا ہے ڈگی تم ہی اوتھے میں تے میں بھی اوتھے تے توں ہسی کیوں ہوئے، پھسے تے ایک تھاں تے ہی ہاں، دوویں دل دل دے وچ توں ہسی کیوں ہوئے؟ انہیں بڑی سونی گل کیتی جے تہاڈی سمجھ آ جاوے تے، سبحان اللہ، خدا دی قسم بڑی سونی گل کیتی، میں تم دساں انہیں کیڑی گل کیتی، اچھی ساری کہو ہاں سبحان اللہ، اور بلند آواز نال کہہ دیو سبحان اللہ۔ حضرات جدو بیڑیے نے بھی چھلانگ لگا دیتی، ان بکری جڑی مسکرا پئی ہس پئی، بیڑیا کہندا ہسی کیوں ہوئے؟ بکری کہن لگی جدو میرے مالک نے بکریاں دی گنتی کرنی ہے، جدو میرے سائیاں نے گنتی کرنی ہے، جدو انہاں منو وچ کوئی نہیں پانا، انہاں منو لب دیا آ جانا ہے تے منو لے جانا ہے، دل دل وچوں کٹ دینا ہے، اس دل دل چوں کٹ کے منو لے جانا ہے، تینوں کون کٹے گا، تینوں کون کٹے گا، او جڑی بکری ہے انہوں بھی اپنے سائیاں تے بڑا مان ہے، اپنے سائیاں تے بڑا ہی مان ہے، او کملی والے دے غلاموں سانو بھی چاہیدا ہے کسے دے لڑ لگ جائیے، پھر جڑے سائیں ہوندے نے او ڈوبن نہیں دیندے۔ میاں صاحب نے دی ترجمانی کی دیئے کہ عملوں والے لنگ پار گئے، عملوں والے لنگ پار گئے، اتے غافل ہو محمد بچا ہندے کامل پیر جناح دے، ڈبن نہیں دین محمد بخشا ہندے کامل پیر جنہ دے، اور جنہ دے پھر سائیں ہندے نے نا پھر او ڈبن دین دے، سائیاں تو بغیر تے گل ہی کوئی نہیں۔ میں گل اس پاسے لے آ رہا ہاں تے اے موضوع سنا رہا ہاں، کئی بندے چند دنہ دے نمازی بندے نے، کئی بندے چند دنہ واسطے مسجد وچ آندے نے، کئی بندے چند دنہ واسطے قرآن کھول دے نے، کئی بندے چند دنہ دے واسطے تسبیح پھیر دے نے، درود پاک پڑھ دے نے، بس چند دن انہاں دی طبیعت صحیح ہوندی ہے
مزاج عادت ٹھیک رہندی ہے. بس جویں ہی روزے لنگن دی دیر ہوندی ہے اوہی رسے تے اوہی پینڈے اوہی گلاں تے اوہی باتاں. میں کہنا جے بالکل صحیح ہونا ہے نا, جے پکا نمازی بننا ہے, جے صحیح ہونا میں تے پھر کسے چنگے دے لڑ لگنا پئے گا, کسے ایسے دے کول بہنا پوے گا جدے کول بیٹھے ہاں رب دی محبت ملے, اللہ دے رسول دی محبت ملے. ایویں اسی سنی بڑے بھولے ہیں, جھٹ پٹ ہی جناب اگلے نو من دھرنے ہیں جھٹ پٹ ہی. تے سیانے بزرگ جڑے نے کی فرماندے نے, پانی پیو پن کے تے مرشد پھڑو چن کے. اے معاملہ کوئی ایویں نہیں جناب اساں پیڑا دم کرا لیا مجھ نو رام آ گیا اساں اونوں ہی پیر مان لیا, سر نو پیڑ ہوندا ہی دم کرایا آرام آ گیا اسی اونوں ہی پیر مان لیا. اے معیار نہیں پیر منن دا, معیار اے وے کہ تسی بہو تے جے نمازی نہیں سو تے نمازی بن جاؤ, جے مسجد وچ نہیں سو آندے تے مسجد وچ آنے شروع ہو جاؤ. قرآن تو دور سو تے قرآن پڑھن لگ پاو. تو آڈے دل وچ غیران دی محبت نے ڈیرے لائے سن تے کسی اللہ والے کو بیٹھے ہو تے او غلیظ محبتاں ناپاک محبتاں نکل گئیاں, اللہ دی محبت آ گئی, اللہ دے رسول دی محبت آ گئی. بندہ بے شرع با شرع بن جائے, با شرع بن جائے, غافل ذاکر بن جائے, بے نمازی نمازی بن جاوے, مزہ آندا ہے پھر کسے دے لڑ لگن دا. تے ساڈے ہاں پتہ کی چلدا ہے, بس جی ساڈے پیر ہیں سال بعد انہاں کول یا مرید ٹر جاندے نے تے یا پیر سال بعد آپ ہی آ جاندے نے. ساڈا طریقہ کار بنیا اے او پیری مرید مقصد اے نہیں, پیری مریدی دا مقصد اے نہیں. اللہ دی قسمیں جیڑے پیر صرف نظرانے وصول کرنا سے مرید کردے نے اور اپنے کاروبار بنائے نے, خدا دی قسمیں قیامت والے دن انہاں نوں پوچھا جائے گا کہ لوکاں تو انہوں منیا سی تساں لوکاں نوں کی دیتا ہے, کیا میریاں گلاں دسیاں, کیا میرا دین دسیا, کیا قرآن دا رستہ دسیا, کیا میرے نبی دا رستہ دسیا تساں اپنے منن والے نوں. پوچھا جائے گا انہاں نے اور چنگی طرح پوچھا جائے گا. اسی کی کرنے ہیں ساڑی صورت حال انج دی ہے. اصل تے پیران دا بھی تے بیڑا تباہ ہویا ہے نا, آج کل یقین جانو پرکھنا ہی بڑا اوکھا ہو گیا ہے. ساڑی بھی صورت حال انج دی ہے, جیڑا مرید نظرانے بہتے دے دوے انہوں جگہ بھی اگے لب دی ہے, تے جیڑا مرید نیرا اونج سلام کرنا لینا پیرری انہوں بٹھا بھی پیچھے ہی چھڑ دینے. اوہ اللہ والے دا مزاج انج دا نہیں ہوندا, ولی اللہ دا مزاج انج دا نہیں ہوندا. اوہ اے ویندے نے اے دے اندر اللہ دی محبت کنی ہے, اے دے اندر نبی پاک دی محبت کنی ہے. گل میں ایتھو ٹوری ہے کہ جے بالکل صحیح بننا ہے نا, اپنے اندر دا بگاڑ ختم کروانا ہے, تے پھر کسی اللہ والے دے کول بہنا پوے گا, کسی اللہ والے دے نال یاری لانی پوے گی. تے یاری لونی چاہیے کہ نہیں لونی چاہیے. پر آ جڑیاں یاریاں اسی دنیا داراں نے آپس چلائیاں نے نا, ایک تانوں ایک گل دساں قیامت والے دن ٹوٹ جانیاں جے. گوڑے یار جڑے ہون گے نا, گوڑے یار جڑے ایتھے ایک دوجے تو بغیر رہ ہی نہیں سکدے, قیامت والے دن پہچانن گے بھی نہیں آ کون ہے نہیں پہچانن گے. تے اللہ دی قسمیں جنہ دیاں یاریاں لگیاں ہون گیاں نا رب واسطے, سبحان اللہ, جنہ دے پیار ہون گے نا رب واسطے, تعلق بنے ہون گے اللہ واسطے, اللہ دے محبوب واسطے. منو تسی ملو گے صرف اس واسطے رب دی رضا واسطے, رب دے محبوب دے پیار واسطے. اے تعلق تسی آپس سے ملو مفادات واسطے نہیں. اج پیار بھی صرف مفادات دا رہ گیا ہے, جدے کول فائدہ انہوں سلام ہے, جدے کول فائدہ کو نہیں بندہ پوچھتا بھی کوئی نہیں. اے ساڑھے معاشرے دا حال ہے کہ نہیں؟ اور ایسی اپنا نفع اپنا مفاد اپنے فائدے وینے ہیں بس. لیکن جنہ دا تعلق اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے بن جائے نا, تے بندہ مرشد کامل دے نال ہی ہے. اے تعلق مرن تو بعد بھی نہیں ٹوٹدا, اے تعلق مرن تو بعد بھی نہیں ٹوٹدا, قیامت والے دن بھی یہ تعلق نہیں ٹوٹدا. تے جے میں تانوں اے گلاں تھوڑا جہا میں اپنے لہجے چ سنا دیاں, خدا دی قسمیں اے بھی میں تانوں تلقین ہی کراں گا.
اور یہ میری گلاں نو خدا واسطے پلے بنیا جے، نہیں تو مینوں کلپن دا کوئی فائدہ نہیں ہونا۔ جے تے کسے کامل دے لڑ لگے ہو تے تانوں لکھاں مبارکاں، تے جے کسے کامل دے لڑ نہیں نہ لگے، ہجے کسے ولی اللہ دا دامن نہیں پھڑیا، تے پھر ایسے ولی اللہ دا دامن پھڑو جدے کول بوو تے تواڈی طبیعت ہی بدل جاوے، تواڈا انداز ہی بدل جاوے، اور تواڈے اُتے کملی والے دا رنگ چڑھ جاوے۔ لوگ ویکھن اینو بنیا کیے، اینو ہویا کیے، ہجے چند دن پہلا تے یہ بندہ بے شرع سی، اج با شرع ہو گیا ہے۔ پر گل لے جدوں نگاہ پیندی ہے نا اللہ والیاں دی، جدو اللہ والیاں دی نگاہ پیندی ہے، بھئی تسی ادوں آئے ہو جدو ساڈے جان دا ٹائم ہوئے، اگوں ان جائے تے جرمانہ پہ جانا جی، ٹھیک ہو گیا نا بھائی؟ تسی اچھی ساری کہو سبحان اللہ، اور اچھی کہہ دیو بھائی سبحان اللہ۔ میں تو انہوں کا لے ہی سمجھا دیا ہوں کہ چنگیاں چنگیاں نال لالو یاریاں، جنہوں ہن تک گل سمجھ آ گئی ہے نا کہ یار واقعی یاری چنگیاں دے نال ہی لانی چاہی دیئے، بندے دی عزت وج جاندی ہے، دنیا بھی بہتر آخرت بھی بہتر۔ پیڑے بندے کول نہیں بہنا چاہی دا، برے بندے کول انہیں آکھیا نفس پلیت پلیت چا کیتا کوئی اصل پلیت تا نہ سیں۔ اب بندہ جویں دی صحبت بہنا شروع ہوئے گا ان دے اثر ہوتے چڑھے گا، چنگے کول بوے گا تے چنگی مت، پیڑے کول بوے گا تے پیڑی مت۔ ساڈا بیڑا تباہ پتہ کدوں ہوندا ہے جدوں اسی اپنی اولاداں دا پیچھا نہیں کردے، سانو پتہ ہی نہیں اولاد رات انی لیٹ آندی ہے، پیون اینی توفیق ہی نہیں ملی کہ بچے نو پوچھے کتھے سیں، کدے کول بیٹھا سیں، کی کرن دیا سیں۔ پھر چند مہینیاں تو بعد نتیجہ کی نکلدا ہے، پتر نشئی بن گیا ہوندا ہے، یا او دے اندر گناہاں والیاں عادتاں، شراب، جوا، چوری، زنا، انج دے گناہ جڑے نے پھر او دی طبیعت رچ گئے ہوندے نے۔ پیو دی ذمہ داری ہے کہ وہ اپنے بچے دی بیٹھک ویکھے، اپنے بچے دا اٹھنا بیٹھنا ویکھے، چلنا پھرنا ویکھے، ایک ایک گوشے تے نظر رکھے، یہ دیاں عادتاں کنج دیاں نے، ایک کردہ کیے تے جدوں اینا خیال کرے گا نا انشاءاللہ اینا کو اے کر لوے کرم رب کر دے۔ تے چنگیاں نو لبو، چنگیاں دے نال لگ جو، تائیں میں مل کے کہنا، مل کے پڑھو سارے کہ چنگیاں چنگیاں دل لگدا نہیں کردا، ہجے بھی دل کردا بھی گناہاں دے وچ رہیے، نا بھائی نا، سارے مل کے کہو یار چنگیاں چنگیاں نال لالو یاریاں، چنگیاں چنگیاں نال لالو، پڑھو پڑھو مل کے پڑھو، چنگیاں چنگیاں نال لالو یاریاں، اے عادتاں چنگیاں تے شکیلاں پیاریاں، چنگیاں چنگیاں نال لالو یاریاں، مشکلاں آسان ہو سن ساریاں، مشکلاں آسان ہو سن ساریاں۔ میں تو انہوں ایک نسبت دی گل سنا کے تے گل ختم کراں۔ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ بڑے وڈے عالم ہوئے نے، قرآن دی تفسیر لکھن والا کوئی چھوٹا تے نہیں ہو سکتا، بڑا علم بڑا علم بڑا علم۔ توجہ کریا جے، میں تو اڈی اج توجہ ایویں نہیں اس پاسے دعائی کہ کسے چنگے کول بہ جاؤ، اللہ والے کول بہ جاؤ، اللہ والے کول بہ جاؤ۔ انہیں کہا اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔
امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ جدو انہاں دا نزاع دا وقت آیا نا، آخری وقت نزاع دا وقت، جان کنی دا وقت، تے شیطان دی تے یہی کوشش ہوندی ہے کہ جیڑا بھی مسلمان دنیا تو جاوے انہوں بے ایمان کر کے کلاں، ایماندار نہ جائے، او دی یہی کوشش ہوندی ہے۔ پر جنہ تے کرم رب دا ہو جاوے نا، او پھر دنیا تو جاندے نے تے ایمان لے کے جاندے نے۔ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ انہاں دے کول نزاع دا وقت ہوئے تے شیطان آ گیا تے چول جہا آ کے تے سوال پتہ کی کردا ہے، کہندا ہے امام فخر الدین رازی دسو رب نو ایک کیڑی دلیل نال مندے ہو، رب نو ایک کیڑی دلیل نال مندے ہو؟ امام فخر الدین رازی نے نا بہت بڑے مفسر قرآن سن، انہوں نے قرآن دے وچوں دلیل دیتی رب دے ایک ہون دی، رب دے ایک ہون دی، انج لا لو کل ہو واللہ احد کہ ساڈا رب ایک ہے۔ انہوں نے قرآن چوں ایک دلیل دیتی رب دے ایک ہون دی۔ ہن تانوں پتہ ہے، تساں سنیا کہ نہیں، یہ بڑا وڈا عالم رہا ہوئے، شیطان بھی فرشتیاں دا استاد رہا ہے۔ انہیں کی کیتا، وہ جڑی دلیل دیتی نا امام فخر الدین رازی نے، اس ظالم نے رد کر دیتی اپنی دلیل دے نال۔ آپ نے دوجی دلیل دیتی، انہیں وہ بھی رد کرتی، تیجی دیتی وہ بھی رد کر دیتی، 100 دلیلاں دیتیاں انہیں رد کر دیتیاں، 200 دلیلاں دیتیاں رب دے ایک ہون دیاں انہیں وہ بھی رد کر دیتیاں۔ لو بھی 300 دلیلاں دیتیاں رب دے ایک ہون دیاں۔ اندازہ لاؤ وہ کڈا وڈا عالم ہوئے گا وہ جن نے 300 دلیلاں رب دے ایک ہون تے دے دیتیاں، انہیں 300 دیاں 300 رد کر دیتیاں۔ آپ نے پھر دلیلاں دیتیاں، دیندے 360 دلیلاں رب دے قرآن دے وچوں رب دے ایک ہون دیاں دیتیاں کہ رب ایک کے، رب ایک کے، رب ایک کے، رب ایک کے۔ اس ظالم نے ساریاں دیاں ساریاں رد کر دیتیاں تے آپ نہ پریشان ہو گئے، ہن کی کراں، دلیل تے میرے کول مگر رہی کوئی نہیں۔ اور جتھے اے دلیلاں مک جاندیاں نے نا، پھر اوتھے کوئی اور چیز ہی کم آوندی ہے۔ اللہ دی قسمیں پھر جدو آپ پریشان ہوئے نا، ادھروں آپ دے پیرو مرشد خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ نے ویکھیا بھائی مرید پھس گیا ہے، مرید پھس گیا ہے، تے جڑے کامل ہوندے نے پہنچ جاندے نے، کامل جڑے ہوندے نے نا وہ پہنچ جاندے نے۔ حضرات جس ویلے حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ نے ویکھیا کہ میرا مرید جڑا پھس گیا ہے، آپ وضو کرن دے نہیں، پانی دا چلو پریا انج کر کے سٹیا، حضرت خواجہ نجم الدین کبریٰ تے چہرے تے پیا، نالے آواز دیتی، میرے غلام او منو منن والے اس ظالم نو کہہ دے میں کوئی دلیل نہیں دیندہ، اپنے رب نو میں بغیر دلیل تو ہی ایک مننا، میں اپنے رب نو بغیر دلیل تو ہی ایک مننا وا۔ جدو خواجہ نظم الدین کبریٰ نے انی گل سنی تے شیطان نو آکھیا ظالما او میں اپنے رب نو بغیر دلیل تو ہی ایک مننا وا۔ ہن شیطان بولیا کہہ لگا نجم الدین آج اگر تیری نسبت نہ ہوندی، جے تو کسے ولی دے لڑنا لگا ہوندا، آج کسے ولی دے کول نہ بیٹھا ہوندا، آج میں تینوں بے ایمان کر کے کلاونا سی۔ اور نجم الدین اور تینوں تیری نسبت بچا گئی ہے، تینوں تیری نسبت بچا گئی ہے، تاہی میں جڑی گل پہلے کی دیئے کوئی پھر کرنا عملہ والے لنگ بار گئے اتے غافل گو تے کھاندے ڈبن نہیں دین محمد بخشا ہندے کون
یہ نہ آکھیا جے سانو کیڑی گل سنائیے، میں اے ہی گل سنائیے کہ چند دنہ دے نمازی نہ بنو، چند دنہ واسطے مسجد چ نہ آؤ، اور جنی دیر تک زندگی ہے اونی دیر تک نماز پڑھو، اونی دیر تک مسجد چ آندے جاندے رہو، اور اونی دیر تک جنی دیر تک ساہ چل دے نے اپنا تعلق دین دے نال جوڑ کے رکھو۔ یہ ادوں ہی ہوئے گا جدو کسے ولی دے نال لگے ہوو گے، جڑے ہوو گے۔ اللہ مینوں تانوں سارے نیک اعمال دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا